میری لسٹ دے اگلے شاعر، انہاں نوں میں گزارش کرساں کہ آ کے اپنی حصے دی مکان پیش کرن، جناب شبر خان بلوچ صاحب۔ جند دیوے جدن دیوے، جند دیوے جدن دیوے، انعام آلے دی مرضی اے۔ بس۔ مہربانی۔ مہربانی، میرا مشاعرہ پورا ہو گیا۔ بھائی احمد یار، جند دیوے جدن دیوے، انعام آلے دی مرضی اے، بنا دیوے ونجا دیوے، نظام آلے دی مرضی۔ ہائے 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 ہائے۔ گجر صاحب، جند دیوے جدن دیوے، انعام آلے دی مرضی اے، بنا دیوے ونجا دیوے، نظام آلے دی مرضی اے۔ شبر، میں شعر بہوں سنناں تے ہک دوئے توں ودھ لکھدن، جیہڑی گل تائب دے وچ آئی، ابہام آلے دی مرضی۔ مہربانی، مہربانی، بہت مہربانی بھائی بھچر صاحب، مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ماں بولی گھت کرلاٹ لیا اے، جیہڑا بشر سٹیج تے آوے۔ پہلے پرکھے تائب دی شاعری نوں، پچھے اپنی قلم چلاوے۔ جیہڑا شبر بلوچ تخیل وچ کجھ ہڈیاں ساڑ وکھاوے، دھڑ وڈھ کے میریاں لفظاں دا سر قافیے دے وچ لاوے۔ مہربانی، مہربانی، بہت مہربانی بھائی یار، ایسے بڑی مہربانی۔ آخری شعر، مویاں اکھیں دی نیندر پوری ہوسی، ساری زندگی رہنیاں رتیاں۔ جو او ٹر گئے ہن جنہاں دکھ سن کے ڈھلوں کدی نہ ناں دیاں گھتیاں۔ تیرے مان دے شبر ترکلے تے پئیاں دو دے سکھ دیاں کتیاں۔ جیندے ڈٹھیاں میرا ہاں ٹھر ویندا، اوہے گھول کے وگ گئے تتیاں۔ بھائی راجہ یوسف آف بھیرو، انہاں دے حکم دی تعمیل کردے ہویاں شعر اے کہ کنڈوں ویل the تاں احساس ہویا اے، جو ننگی کنڈ دا کج نہیں ڈسیا۔ کنڈوں ویل the تاں احساس ہویا اے، جو ننگی کنڈ دا کج نہیں ڈسیا۔ جیندے سر تے ہر میدان دے وچ ہاموں لیندا گج نہیں ڈسیا۔ خالد بھائی، جیندی دید ای کامل حج میرا، او کعبہ اج نہیں ڈسیا۔ اکھیں انھیاں ہو نعمان گئیاں، اونوں ڈھونڈھیا رج نہیں ڈسیا۔